پی پاک دی امی فرما دیاں بیٹھی میں مسجد دے اندر مینوں محمد نور چ ملک شام دے محل نظری آ رہے جانور ایک دوسرے نو مبارکہ دے دینے کہندے نے مبارک ہوے آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا وسراجا منیرا آ گیا سونا سویرا نبیان دے ذکر تے ملاد سنا چلے تو میرے بعد نبی کوئی نہیں میرے ذکر تے میرے ملاد کون سناوے گا اللہ نے فرما سونے تو سارے نبیان دے ذکر تے ملاد سنا جا کی ہویا جو تیرے بعد نبی کوئی نہیں فرما سونے میں تینوں نوکری ہیں جدے دے دے مگا جے گلی گلی تیرے ملاد نہ ہو جاؤں تے منو محمد رب کون آکھے گا تو اسی سننی بڑے خوش نصیبہ کہ اللہ نے ساری ملاد مناون دی ڈیوٹی لگائی ہے قرآن مجید فرقان حمیدی آیات بینات پڑھی ہیں رب تعالیٰ نے ان آیات چ اپنی پہچان کرائی انداز بڑا نرالا رکھیا اللہ نے قرآن مجید میں مختلف آیات بینات مختلف طریقے نال اپنی پہچان کرائی سنیے قرآن اللہ دیگر آیات اپنی پہچان کے میں کران دے تھے ان آیات اللہ نے اللہ دا انداز کے میں اپنایا پڑھیے قرآن بھائی اللہ نے رضا فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا پروردگار نے اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا اپنی پہچان کرا دیا ارشاد فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر پروردگار نے فرمایا میری ذات بڑی برکت والی ذات فرمایا میں اور ربا جنہیں آسمان بنائے برج بنائے فرمایا جنہیں سورج بنایا جنہیں چاند بنایا فرمایا میری بڑی برکت والی ذات جنہیں اپنے یار تے قرآن نازل فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا پروردگار نے فرمایا میری پہچان ہے میری ذات بڑی برکت والی فرمایا میری قدرت ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے اپنی پہچان کرا دیا اللہ نے فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ پروردگار نے فرمایا لوگوں میری یہ بھی پہچان ہے فرمایا میں آسمان بنائے زمین بنائی بارش نازل فرمائی فرمایا میں برج بنائے سورج بنایا چاند بنایا فرمایا دنیا والیوں میری یہ بھی پہچان یاد رکھیا جے میں اور ربا جڑا ہر ویلے محمد چہرے وال ویکھدا رہندا فرمایا الذی یراک حین تقوم فرمایا او جڑا ہر ویلے تینوں ویکھدا رہندا مینوں سچی دسیو میرے سیالکوٹ والے ہو او کنا کو سونا ہوے گا جنوں رب کہندا میں تکدا ہی تیرے ول رہنا بھائی آپ ہی بنا کے تے آپ ہی ویکھدا رہندا فرمایا الذی یراک حین تقوم فرمایا سونیا میری اکھ رہندی تیرے مکھ تے وے تو جتھے ہوویں میں تیرے والی ویکھدا رہنا یا انج کہہ لئیے ساری دنیا رب ول ویکھے رب تکدا ہی تیرے ول ساری دنیا رب وال ویکھے رب تکدا ہی تیرے والے شاہ جی قبلاؤ کنا کو سونا ہوئے گا کہ رب کہندا میں ویکھدا ہی تیرے وال رہنا مینوں قسم رب محمد دی ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاس ہے تے میرے ماہی دی زلف دا وال ایک پاس ہے
ایڈا سونا بنا کے بھیجیا ایڈا ہی سونا بنا کے بھیجیا جے پنجابی جو ترجمہ کران تے ایڈا سونا بنایا حسینہ جمیلہ تمو موڑ دیتا حسینہ جمیلہ تمو موڑ دیتا حسینہ جمیلہ تمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم وإلیہ المصیر لقد خلقنا الانسان فی احسن تقویم فتبارک اللہ احسن الخالقین ترجمہ کر لیے ہی بنتا ہے حسینہ جمیلہ تمو موڑ دیتا حسینہ جمیلہ تمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا لوگوں نے اکھر باتیں نو ویکھنا ہے اللہ نے فرمایا لا تدرکو الابصار فرمایا میری تے صورت ہی کوئی نہیں مینوں کوئی اکھ ویکھ نہیں سکتی عرض کی دیا اللہ سی تینوں ویکھنا ہے اللہ فرمایا میں ایک تصویر جدی بنا کے بھیج دینا دیکھی انہوں جایا جے منی مینوں جایا جے اللہ نے پھر اپنا ماہی بنا کے بھیجیا فرمایا سونیا لوگاں مینوں ویکھنا ہے سونیا سامنے تینوں کر دیواں گا پھر کریں جلواں گے زلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا ویکھنا اپنا رکھ دیواں گا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا ٹور اپنی رکھ دیواں گا سونے مقدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا وچ جلوہ اپنا رکھ دیواں ایڈا ہی سونا بنا دیتا کہ بنا کے بھی آپ تے آپ ہی کہندہ میں ویخ دائی تیرے وال رہنا ایڈی ٹھکی ہوئی سبحان اللہ دا میں گا کریں یا اچھا بولو سبحان اللہ میری ملت نوجوانوں اللہ نے بنایا تو سا کوٹھی بنانی ہے نا حاجی صاحب جب تسی کسے کاریگر نو ملو گے تے آکھو گے یار کو بندہ دسو جڑا اچھا کاریگر کو ٹھیکیدار ہو بے لوگ آکھن گے او فلان ٹھیکیدار بڑا اچھا ہے تسی انہوں بلا کے کہو بھائی تیرے کو کوٹھی بنوانی ہے تے آ نقشہ ہے پر پہلے میں نے کوئی اپنی کاریگری وکھا وہ ایک کوٹھی وکھا کے آکھے گا جی آ کوٹھی میں بنائی او مسجد میں بنائی او مینار میں بنایا تے ساری چیزاں دکھا کے نا تے آخر تے ایک کوٹھی وکھاوے گا تے کہے گا جی جڑی کوٹھی ہے نا یہ میری تخلیق دا شاہکار ہے میں بڑیاں کوٹھیاں زندگی چ بنائیاں پر انج دی میں کوئی نہیں بنائی بلا تشبیہ کہہ رہے ہیں اللہ نے آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبی بھیجے آخر تے کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنائی انج دا ماں بھی کوئی نہیں بنایا بنائے انہیں بڑے پر انج دا نہیں بنایا ایڈا سونا بنا کے بھیجیا دکاندار کو چنگی چیز بنا لوے نا تسی کاریگر بچے بیٹھے ہو گے تو پھر وہ چیز نو اندر نہیں رکھتا انہوں دکان دے باہر لٹکا دے رہے تاکہ آؤن جانا والا ویکھے تے میری کاریگری دی صفت کرے اللہ نے بھی یار نے جدو بنایا نا کہ بنا کے اپنی قدرت آئینے دے وچ آپ ہی ویکھیا تے آپ ویکھ کے تے آپ ہی ویکھی جاوے تے ویکھی پڑھا قرآن
تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی تھوڑا جا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنے مت کدھر کو شہید نہ ہو جائے سیانے کہندے نے جدا کھائیے اودا گائیے جیڑا کمائی تے پل دا چپ روے جنہوں لگدا میرا لنگر مدینے ہوندا او بولے سبحان اللہ یہ پوریاں فضاواں پورا سال سبحان اللہ لال گونج دیاں رہن فرشتے چھک چھک کے اس جگہ نو ویکھن تے آکھن آ وہ جگہ جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جاندے میں رات کشمیر سا ہون گجرہ والے صبح پھر سفر ہے انہاں لوگاں ویڈیو کیمرے ویکھ لو گے انہاں سارے میری تقریر اپلوڈ کرنی تو انہوں لوگاں ویکھ لینا کشمیریاں نے تو انہاں کہنا ساڑھے کو راتی یہ نہیں سبحان اللہ کروا گئے ہوتے اپنے شہر والے تھوڑے کو بول دے ہی نہیں تو آڈا بھی ہوننا سیال کوٹ والے ہو تو آڈا بھی بھرم رہ جو اچھا بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دیواری آئی اللہ نے فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي اللہ نے فرمایا موسیٰ فرعون دا بیڑا ہوے گا اللہ نے فرمایا میں تینوں فرعون دے بیڑے پالاں گا موسیٰ دی ماں نوں خیال آیا کدھر فرعون موسیٰ نوں قتل نہ کر دے وے فرمایا وَأَلْقَيْتُ محبت منی وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي اللہ نے فرمایا موسیٰ میری آنکھ دے سامنے رہ کے پلے گا اپنی باری آئی فرمایا موسیٰ میری آنکھ دے سامنے رہے گا جدو کملی والے دی باری آئی اللہ نے فرمایا ناداغ دینا نوالے کی آیا جے پتھر پہ مار دینے فرمایا فَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا اللہ نے فرمایا کملی والے صبر کری جا تو میریاں اکھیاں دے بچ وسنا ہے میریاں اکھیاں دے بچ وسنا ہے نوجوانوں سیال کوٹ والے قرب و جوار دے ہونے والے موسیٰ دیواری آئی فرمایا آنکھ یار دیواری آئی فرمایا اکھیاں موسیٰ دیواری آیا فرمایا سامنے یار دیواری فرمایا بچ وسنا ہے تو کنہ کچھ سونا ہوئے گا جنہوں کدے رب کہندا ہے میں بے خدای تیرے والے رہنا تے کدے رب کہندا ہے میریاں اکھیاں دے بچ وسنا کدے رب کہندا سونے میں تکدا ہی تیرے والے رہنا تے کدے فرماندا فَإِنَّكَ بِأَعْيُنِنَا تو میریاں اکھیاں دے وچ وسنا ہے جن رب آکھے تو میریاں اکھیاں چ وسنا ہے ایڈا سونا بنا کے بھیجیا میلاد مناؤ گج وج کے اسی اس سونے دا میلاد منا منایا رب کعبہ دی قسم ہے قرآن سارا ہی محمد دا میلاد جے میں آسان کر کے عرض کرا محفل تے جیڑا بندہ آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی ہے بولو بھائی جیڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے نا پھر اسی اس نبی دا میلاد نہ منائیے آئے اسی ساریاں امتہ تو آخر میں چاہتے جنت جیسا سارے تو پہلے جانا ہے ایک کرم نہیں ہے اس نبی دا ڈاکٹر صاحب آئے اسی ساریاں امتہ تو آخر میں تے جنت جیسا سارے تو پہلے جانا ہے اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے بیلی کے اندر کتھے لکھے میلاد کتھے لکھے او تے الحمدللہ دسیے تے پھر تے پورا قرآن پڑھنا پڑنا نا ہے نا صبح نا کسی فروٹ والی دکان یا کسی ریڑی تے کھلو جائے منڈی تو آڑے قریب ہے فروٹ منڈی کسی ریڑی تے کھلو کے دیکھو بلا کو گا کے انج دا آندہ ہے کہ جڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے اے دکان تے جڑا گلیا گلیا فروٹ ہے نا سڑیا سڑیا فروٹ او مینو دے دیو کوئی آوے گا نہیں نا یار اسی 10 درجن کیلے لے لیے تو دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہیں میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے تو تے میں 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہ کریے دس اس نبی دا میلاد نہ منائیے جنہیں سارے گلے سڑے چولی پا لینے آکھے گندے مندے سارے منو دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دے مگر نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں ہی کریا کرنگے نبی دعاواں کرنگے اللہم جعلنی من امت محمد یا اللہ من محمد دا امتی بنا دے اور رب اس ماہی دا کنہ کو شکریہ ادا کریے جنہیں سانو گندے مدیاں نو سینے نہ لگا لیا میرا دل کردہ میں تانو اس گلتے ایک چکر حضرت پیر باہود دربار دا نہ لگوا کے لے آواں چلو تسی نہیں بولے پھر کدے صحیح نہیں سبحان اللہ باندھی نال دے نہ مشورہ کر لو جے باندھی ہے تو روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ
ہے میں سیالکوٹ دئیاں پر چونکہ سیالکوٹ دی واری بڑی دیر بعد آتی ہے ٹائم بہت مشکل نکل دے تو میں جس دن سیالکوٹ آنا ہوئے تو پھر بیلی مچے ایک دوسرے نے فون کر دینے آج آسی صاحب سیالکوٹ آ رہے ہیں ہوں میں سیالکوٹ ہی بیٹھا میں پتہ لگے کہ الحمدللہ میں اپنے شہر چ بیٹھا میرا تسی نازو میں تہاڈا ناز ہاں تسی میرے تے فخر کر دیو میں تہاڈے تے فخر ہے الحمدللہ میں ناز ہے کہ میں سیالکوٹ دا رہن والا علامہ محمد اقبال رحمت اللہ علیہ دا شہر تاریخی شہر اور الحمدللہ علی ذالک علم دا مرکز فن دا مرکز دولت دا مرکز حسن دا مرکز ہے سیالکوٹ میرا شہر ہے میں الحمدللہ جدو بھی سیالکوٹ تقریر کرنی ہوئے میرے واسطے ناز ہوں کہ میں اپنے شہر تقریر کر رہا تے تسی میں رحیم یار خان گیا تے میں انہوں نے آکھا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پیا روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو لہذا روند نہ مارو تے اونچا جا بولو سبحان اللہ دیکھو ہاتھ کنے نہیں چکیا بلا نال دا بیلیوں نو سہارا کراؤ تے ہاتھ چاہ کے بولو عارفان دے سلطان نے فرمایا پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا بھارا اونال شفاعت اس سر بڑی عالم چھوٹ سی عالم سارا وہ حدوں بے حد درود نبی دے چیندہ ایڈ اشارا وہ میں قربان تینا کی باہو جنا ملیا نبی سہارا زندہ باد اسی سارے کٹھے ہو کے نا علاقے دے اکبر آباد تھانے دار کل ٹر جائیے تے آکھے جی اسی بڑے معزز لوگ آئے ہاں تے ساڑھے آکھے ایک قاتل ہی چھڑ دیو چھوڑے گا انہوں بٹھا دیو جی بچے نے بیٹا بیٹھ جاؤ بیٹھ جا بیٹا بھائی گزارش ہے کہ توجہ میرے بار رکھو میرے تو توڑے سیالکوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے فرمایا خاموش اے دل بھری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں کوشش کریا کرو کہ محفل ادب نہ سنا کرو تماشے کھلو کے ویکھی دینا ملاد بیٹھ کے سنی دینا ہے ملاد بیٹھ کے ادب نہ سنی دینا اے بچن چپ کراؤ جی اے بچن چپ کراؤ اوہ بیٹے چھوٹے بیٹے چپ کر جاؤ دیاڑی تو تسا لالو لئیے جا کے گن گن لو ماشاءاللہ کوئی صاحب کتاب کر لو جا کے بعد اچھا تسی سبحان اللہ فرما مطن مڑ واپس لے چلا میں عرض کر رہا سا کہ اسی سارے تھانے دار کل ٹر جائیے تے آکھئے کہ اسی آئیں ساڑھے آکھے ایک قاتل ایک چور ایک ڈاکو چھوڑ دیو چھوڑے گا ہرگز نہیں نا وہ یاد اسی سارے کٹھے ہو کہ تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے پھر او دا ملاد نہ منائیے جن رب تو سارے گناہگار چھوڑا لے رہے ہیں سارے چھوڑا لے سارے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو پرید دی گل سناوا جدو قیامت نے میرے نبی سجدے چا سر رکھ کے رونا نہ تے اللہ نے فرمانا ارفع رأسک سر چکو وشفاعت شفا جویں آکھو گے اویں کر لواں گے میرے نبی اشارہ کر کے کہنا او میرے گناہگار دوزخ چپے سڑ دے اللہ فرمانا سونے جڑے تیرے نے نا تو جا کے انہوں نے باہر لیا نبی پاک دوزخ دے کنارے تے آکے نا اے انج کر کے اشارہ کر کے نا حضور نے انج اشارہ کرنا ہے انج نہیں یہ تو میرا ہے نا وہ نبی پاک دا میں بلا تمثیل کہہ رہا حضور نے انج اشارہ کر کے کہنا ہے تو اکبر آباد تو جڑی محفل ہوئی سے اتھے آیا سا انہیں کہنا جی جی یا رسول اللہ میں نعرے بھی لگائے سبحان اللہ بھی آکے حضور نے فرمانا چال جنت سے
انہوں پوچھنا بھئی تو 12 ربیع الاول شریف نو جلوس وچ گیا سا، انہیں کہنا جی یا رسول اللہ میں سفید کپڑے پا کے ٹوپی پہن کے سونیا بیج لگا کے سینے تے میلاد شریف دا سونیا میں جلوس وچ گیا شرکت کی تھی بڑے خوشیاں منائیاں سونیا تیرے میلاد۔ حضور نے فرمانا چل جنت وچ تو میلاد شریف مناندا سا، تو 11ویں مناندا سا، تو درود شریف پڑھدا سا، انہیں کہنا جی سونیا امی نے بچپن تو درود شریف سکھایا میں پڑھدا رہا۔ سرکار اشارہ کر کے فرمانا چل جنت وچ چل جنت وچ چل جنت وچ، انج کما کہ فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی، تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی۔ جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا، جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی۔ میرے نبی نے اشارہ کرنا ہے کہ دوزخ جو گناہگاراں نکل کے جنت وال ٹر پینا ہے۔ اعلیٰ حضرت فرماتے نے راج نیک کھلوتے ہون گے جنہ کدے گناہ کیتا ہی نہیں، انہاں نیکاں نے ویکھنا کملی والا جو گناہگاراں نال اتنا پیار کری جاندا ہے تے نیکاں نے گناہگاراں نو پکڑ پکڑ کے کہنا ہے یار 2-4 گناہ ادھارے دیویں میں بھی محمد دی شفاعت لڑنی۔ اوتھے نیکاں نے گناہگاراں کولو گناہ ادھارے منگنے نے، تے کہنا کہ 2-4 گناہ ادھارے دے دیو، ماں بھی محمد دی شفاعت لینی ہے۔ ساڑھے دروازے تے باہر جاؤ گے نا لکھیا ہوئے گا چیمہ ہاؤس، چٹھا ہاؤس، جٹ ہاؤس، پٹ ہاؤس، گجر ہاؤس، چودری ہاؤس لکھیا ہوندہ نا۔ پر میرے نبی دے بوئے تے پتہ کی لکھے ہے؟ جنہ ویکھے انہوں نے پوچھو، جنہ نہیں ویکھے اللہ ساڑھے سارے دے نصیبہ چ بار بار کرے۔ باب السلام جو جدو نبی پاک دی بارگاہ چ سلام عرض کرنے واسطے جائیے نا، وہ جتھے ریاض الجنہ دا دروازہ آندا نا، اتھے سونے دے نال موٹے لفظاں چ میرے نبی دی ایک حدیث پاک لکھی ہے۔ نبی پاک دے دروازے تے لکھیا ہے شفاعتی لأہل الکبائر من تے چیمہ چٹھا جٹ پٹ ہاؤس لکھیا ہوندا ہے۔ نبی دے دروازے تے لکھیا ہے میری شفاعت میری امت دے وڈے وڈے گناہگاراں واسطے وے۔ تے انج کریا کرو جدو رات نو لیٹیا کرو نا، رات نو ساؤں لگیا مدینے وال منہ کر کے آکھیا کرو سونیا تیری شفاعت وڈے گناہگاراں واسطے وے تے میرے نال وڈا گناہگار ہی کوئی نہیں۔ جدو قیامت نو غلاماں نو بخشوائیں سونیا ایک اشارہ میرے وال بھی کر دے میں، ماہیا ایک اشارہ میرے وال بھی کر دے میں۔ اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے، کیوں نہ نبی دا میلاد منائیے۔ میں دینا جے پڑھیا کرنا رحمتاں برتان والا آ گیا، رحمتاں برتان والا۔ انج نہیں بھائی ہاتھ چکے نبی دے میلادی بن کے سارے مل کے پڑھو، اسٹیج والے تسی بھی ہاتھ کھڑے کر کے میلادی بن جاؤ، مل کے سارے پڑھیے رحمتاں برتان والا آ گیا، رحمتاں برتان والا آ گیا، رحمتاں برتان والا آ گیا، سب نسینے لون والا۔ یا اللہ جڑا یوچا بولے ہاتھ چکے بولے اجرا بھی خواب جے کملی والے آن، صبح کدھر جاوے اے پڑھتا جاوے رحمتاں برتان والا۔ ہن میں تہاڈی آواز سنی ہے تسی پڑھو میں سننا رحمتاں۔ انج نہیں گلا خراب ہو جے لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا، آخرت دی نبی پاک دا میلاد سی، میں سرکار دیاں نعتاں پڑھدا رہیا رحمتاں برتان والا۔ تھوڑا ہور چا بولے اجے رحمتاں برتان والا آ گیا، رحمتاں برتان والا آ گیا، آ گیا، آ گیا، سب نسینے لون والا۔ پھر پڑھیا جے سب نسینے لون والا۔ اللہ نے رجاء فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ،
रहमता परतान वाला। अच्छा जिन्हों लगदा ना कि मैनू हुजूर दी रहमत चों हिस्सा पे मिलदा, ओ बंदा हाथ खड़े कर। तुसी भी बेटा हाथ खड़े करो, सारे सारे भाई सारे हाथ खड़े करो। उन सारे लहरा के झंडे बना के कबो रहमता परतान वाला। हाजी साहब देखो पूछे राती इन्हें इंतजाम क्यों कराए, इन्हें लड़ी क्यों कराई, इन्हें लोग क्यों बनाए, लंगर क्यों बुलाया, ये पीरानों क्यों बुलाया, उलमा क्यों बुलाए, कोई जवाब नहीं देना, बस कहना रहमता परतान वाला। ए रहमता परतान वाला आ गया, ए सब नू सीने लाउन वाला आ गया, भाई सब नू सीने लाउन वाला आ गया। रहमता परतान वाला आ गया, कद जाकुम मिनल्लाह नूर रहमता परतान वाला आ गया, कद जाकुम बुरहान मिन रब्बिकुम रहमता परतान वाला आ गया, लियकून लिल्लालमीन नज़ीरा रहमता परतान वाला आ गया, भाई रहमता परतान वाला आ गया, ये सब नू सीने लाउन वाला आ गया। हुण मैं तुहानू उस वेड़े लै जावां जिस वेड़े दे विच हुजूर आए ते रब ने उस दिन ते सलामियां कीतियां। 12 रबीउल अव्वल दी रात, इस सोमवार दा दिहाड़ा है। सैयदा आमिना फरमांदियां रात पे जावे ते दिन पे आवे। अच्छा अल्लाह चाहता शाह जी हुजूर की बिला ते अल्लाह चाहता रात दे अंधेरे च माही नू भेज लैंदा, चाहता ते अपने महबूब नू दिन दे उजाले च भेज लैंदा। पर अल्लाह फरमा सोनिया तेनू उदों ना भेजा जदों दिन भी होवे ते रात भी होवे। तू आवे ते रात भी मिलाद वाली हो जाए, दिन भी मिलाद वाला हो जाए। राती सुननी मिलाद दा जलसा करन ते सवेरे उठ के मिलाद दा जुलूस कढन। मिलाद वाला दिन ते रात हो जाए, ओ दो वेलियां दा मिलाप होया ना जदों। साडे नकीब साहब फरमा रहे सन जिन्हों कहंदे ने नूर पीर दा वेला। कोई नौजवान फजरी वेले सुता होवे ना ते माइयां वडेरियां पिंड दियां पता की कहंदियां वे उठ नूर पीर दा वेला हो गया। वाह तेरे आउण तू सदके जावां जेड़े वेले आया ओनू ही नूर वाला बना देता है। उस दिन तो वेला ही नूर पीर वाला हो गया जदों कमली वाले आए। नबी करीम अलैहिस्सलाम दी अम्मी जान फरमाती है कि उस रात मैं घर विच कल्ली सां, क्योंकि हुजूर दे दादा जी अपने पुत्रां नू नाल लैके दीवार काबा शकिस्ता हो गई ते दीवार काबा दी तमीर कर रहे। काबा केड़ा दूर है, ए काबा ते ओ हुजूर दा घर सामने अज भी जाके देखो। एक काबे दा गबान सी ना। नबी करीम दी अम्मी जान फरमाती है कि मैनू इंज लगा जिवें पुत्र दे आवन दा वेला हो गया ते आप फरमाती है मैं रोन लग पई। आप रो लग पिया, फरमा दिए या अल्लाह दुनिया दिया में औरत भी होवे, बच्चे दी वलादत वेले खिदमत ली कोई आ जांदा है। फरमा दिया मैं रोन लगी, मेरे कमरे दी दीवार फट गई, 4 ऊंचे लंबे कदियां औरतां मेरे कमरे च आ गई। फरमा दिया मैं पुछनिया नहीं कौन हो, सारे तू वडेरी कह लगी आमीना रोईना मैं आदम दी बीवी हवा आई। दूसरी कह लगी मैं इब्राहिम दी बीवी सारा वा। तीसरी कह लगी मैं फिरौन दी बीवी आसिया वा। चौथी कह लगी मैं ईसा दी मां मरियम। मैं पुछनिया नहीं किधर आईया, कह लगिया मुकदरा ते नाद करनिया वा, मुहम्मद दियां दाइयां बन के आईया। ओ बोले सुभान अल्लाह जिन्हों अपनी अम्मी नाल प्यार है।
سیدہ آمینہ فرما دیا پھر عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خرج منی نور او دے چہرے تے نور نہیں آ سکتا جڑا میرے نبی نو نور نہ منے نبی پاک دی امی فرما دیا پھر میں نور نو جنم دیتا اچھا جنہیں بھیجا وہ کہندہ قد جاکم من اللہ نور جنہیں جنم دیتا وہ کہندی خرج منی نور تے جیڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری پتہ لگیا موقع دے سارے گواہ کہندنے نور نور سیدہ آمینہ فرما دیا پہ نور چمکیا میرے بچو پڑھا اچھا کدہ دل کرتا میں قیامت نو اٹھا تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے ہاتھ کھڑے کرو میں بیکھنا پہلا کنے نہیں کھڑے کیتے ایتھے ہی ہاتھ رکھے ایتھے ہی ہاتھ رکھے جب اچھا ہون رال کے نات پڑھ لیے نبی پاک دی نیچے کر لو ہاتھ نیچے کر لو ہو سکتا کسی بچے نو خیال آوے آسی صاحب بار بار کہندے نے ہاتھ کھڑے کر لو ہورے کیوں کھڑے کرائی جاندے نے میں نو نا ایک مائی وڈیری یاد آ گئی ہے او مصر دی منڈی لگی سی تے مائی وڈیری منڈیاں نو پہ آکھے وے ہٹو وے بچو وے رستہ بناؤ ایک منڈیا پوچھیا اماں کدھر آ رہی کہنے لگی سنیا یوسف پہ ویکھدا ہے آکھیا ویکھدا پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدن آئی ہاں تے منڈا بول کے کہنے لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے پاری انہیں آکھیا اماں اتھے خزانے تول دیتے گئے پر یوسف دا پلہ بھاری ہے تو کد تو خریدے گی کہنے لگی میں اعلان سن کے آئیاں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئیاں تے منڈا کہنے لگا ماں تیری ساری دولت ہے کنی کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساری لے آئیاں انہیں آکھیا اماں ایتے تے یوسف خزانے والے نو ملدا تیریاں 12 سیر سوتر دیاں اٹیاں نو کون پوچھ دائی یوسف کو اٹیاں تے ملدا ہے تے مائی رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں ملدا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والے دا نام آوے گا وچ اٹیاں والے دا نام بھی آوے گا میں اس تو ہاتھ کھڑے کرائے سن اور رل کے نبی پاک دی نات پڑھیے جدو حضور دے نات خانہ دی لسٹ بنے گی اور اتے جتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا ویچے ساڑھا قدرے اٹیاں والے دا نام ہی لکھیا ہوئے گا ہون کرو ہاتھ کھڑے جنہیں نام لکھوانا نات خانہ چاپنا او بندہ ان سارے مل کے پڑھیے دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ان چیدے جیدے اندر سویرا بولے آ گیا سونا سویرا اللہ جڑا یوچا بولے انہوں خواب جے کملی والے ملن صبح خیال کھوڑی گلیاں جب پھرے تھے آنکھیں آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا کیا گیا سونا سویرا ہو گیا نبی پاک دی حضرت صفیہ فرما دیا نے اس ویلے کمرے چ میں آئی فرما دیا میں بیکھیا دیوا پیا بلد ہے دیوے دلو نظر نہ آوے جدھر ویکھنیاں آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا پاک دی امی فرما دیاں نے بیٹھی میں مکہ دے اندر منو محمد نور جو ملک شام دے محل نظری آ رہے جانبار ایک دوسرے نو مبارکہ دیں دینے کہندے نے مبارک ہوئے آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا سراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا
بلایا وہ بولے سبحان اللہ۔ اچھا میرے کہنے نا مہربانی فرما ایک باری اکھ بند کر کے نا اپنی اپنی اکھیاں بند کر کے اپنے اندر جھاتی مارو، جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دسیو آ جڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے؟ آ جڑا ساڈے اندر ایمان دا نور تے چانن تے سویرا ہے نا اے حضور دا ہی ہے نا بھائی، حضور تے ایمان لے آئے تھے ساڑھے چے چانن آیا نا، پتہ لگ گیا آ گیا سونا سویرا ہو گیا، حضور آئے تھے سویرے ہوئے۔ لوگ تے اپنی دھیاں نو زندہ ہی دفن کر دیتے سن، حضور آئے تے حضور دے آوان تو پہلے بچی پیدا ہو دی ہے تے کوئی اٹھ کے کہندہ ہے اے منو دے دیو نو میں ماراں گا، کوئی کہندہ ہے منو دے دیو میں ماراں گا، کوئی کہندہ ہے منو دے دیو نو میں دفن کراں گا تے میں ماراں گا، پر تیرے آن تو صدقے جاواں حضور آئے تے کوئی کہندہ سی منو دے دیو نو میں پالاں گا، کوئی کہندہ ہے میں پالاں گا، کوئی کہندہ ہے میں پالاں گا، تیرے آن تو صدقے آ گیا سونا سویرا ہو گیا۔ تاریخ عرب پڑھ کے دیکھو نبی پاک دے آمد تو پہلے ایک باپ دیاں 2 یا 4 بیویاں ہوندیاں نا تے جڑی باپ فوت ہو جاندہ تے وڈا پتر اپنی ماں نال شادی کر لیندہ سی، یعنی ماں دی قدر ہی کوئی نہیں، بیوی نے پوچھ دے کوئی نہیں، بہنہ دی عزت ہی کوئی نہیں تے دیاں نو تے زندہ ہی دفن کر دے، کسے دے کوئی حقوق نہیں، کوئی باضابطہ حکومت نہیں، کوئی قانون نہیں، کوئی ضابطہ نہیں۔ حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آ گئی، باپ جنت دا دروازہ بن گیا، دھیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹاں بن گیاں تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی۔ حضور آئے تے چانن ہوئے سارے۔ اور آخر تے میں تو انہوں اممہ حلیمہ دی ایک گل سناواں، تھوڑا ہور ہولا بولو کدھر نظر ہی نہ لگ جائے۔ رات دے 2:15 بجے بندہ سبحان اللہ کہن جو کا رہندہ ہی نہیں، 2:15 بجے بندہ تقریر کرن جو کا بھی نہیں رہندہ۔ میرا حوصلہ بداؤ میں تو انہوں ہولے ہولے اممہ حلیمہ دے ویڑے چھاڑا ہوں۔ میں الحمدللہ ہر سال اممہ حلیمہ دے گھر دی زیارت کرن جانا، میں تحدیث نعمت دے طور تے ہمیشہ داسنا اتھے جا کے میں بچے جڑے میرے نال جاندے نے، پھر میں کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو، اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے۔ وہ اممہ حلیمہ دے 3 کمرے، پہلا کمرہ اممہ حلیمہ دے تے آپ دے شوہر حضرت حارث دا کمرہ، دوسرا نبی پاک دا کمرہ، تیسرا اممہ حلیمہ دے بچیاں دا۔ لسن وے کے فرمان لگے نا حارث نہ ماری، انہوں نہ ماری، کہنے لگے حضور اونٹنی اٹھ دی نہیں۔ نبی پاک دے دادا جی فرمان لگے میں تینوں کلیہ داسنا اٹھ جاوے دی، تے حضرت حارث کہندے نے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے؟ تے حضور دے دادا جی فرماندے نے پوترا میرا ہے کہ تیرا ہے؟ آ کے کہنے لگے حلیمہ انہوں لے کے پیچھے نہ بیٹھ، آ جائے تے کسے نبی نو بھی اگے ہومن دی جرت نہیں ہونی، انہوں لے کے اگے بیٹھ جا، اونٹنی آپ ہی ادب چوٹ کے کھڑی ہو جائے گی۔ اممہ حلیمہ فرما دیئے میں نبی پاک نو لے کے اگے بیٹھ گئی تے میرے خامد حارث پیچھے بیٹھ گئے۔ آپ فرما دیئے ہون میں نو خیال آوے کہ او جڑیاں میریاں محلے دیاں 9 دائیاں آئیاں سن بچے لیمن واسطے، 3 دن گزرے او تے مکے تو ٹر گئیاں تے حلیمہ کلیاں جانا پینا ہے تے سفر بڑا دراڈا ہے۔ آپ فرما دیئے میں سوچیا نا تے نبی پاک نے اچانک میری گود جو اپنے ید اللہ دے گورے گورے ہاتھ نکالے تے اس طرح کر کے ڈاچینیاں مہارا پکڑ لیاں۔ اماں کہندی میں نے خیال آئے بے سونیا میں تے غریبنی نے وٹ وٹ کے رسیاں دیا واگاں بنائیاں، تیرے ید اللہ دے ہاتھ نبوت والے نازک کہ تیرے تکلیف ہی نہ ہوئے۔ آپ فرما دیا میں اس طرح کر کے نبی پاک دا ہاتھ چھڑا کے گودی چ کر لیا، نبی پاک میرے والے ویکھیا، آپ فرما دیا میں تو نبوت دا جلال برداشت نہ ہویا، میں ہاتھ چھوڑے سونے پھر مہارا پکڑ لیاں۔ آپ فرما دیا میں پھر چھوڑائے سونے پھر ویکھیا، میں پھر چھوڑے سونے پھر واگاں پھڑیاں، میں تیسری باری چھوڑاواں لگی تو سونے ویکھیا تے میں سمجھ گئی۔ اممہ حلیمہ فرما دیا سونے نے پھڑے ہاتھ دے میں سمجھ گئی کہ کملی والا پہ آیا خدا اماں جے واگا تو پھڑیاں پیچھے رہ جائے گی، واگا میں نو پھڑا دے جے ساریاں تو پہلے نہ پوچھا ماں محمد کون آکھے۔ یا رسول اللہ
سبحان اللہ. مینوں تے تانوں میرے نبی نے دسیا کہ میں ٹٹی لت والی ڈاچی دیاں واگاں پھڑ لواں تے پیچھے نہیں رہن دیندا. او میرے غلاموں آجو اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آجو پر اپنی زندگی دی تے حیاتی دی مہار محمد نو پھڑا دیو. یہ سارے تو پہلے جنت نہ لے کے جاواں تے محمد دی غلامی دا کی فائدہ ہوگا. بس اپنی اپنی حیاتی دی مہار مصطفیٰ دے ہتھاں وچ پھڑا دیو. حضور دے ہو جاؤ. تو ہانو کہنا نہ پوے میں نبی دا عاشق تے دیوانہ. نہیں نہیں تینوں ویکھ کے آکھن لوگ آ نبی دا دیوانہ ہے. تیری ہر ادا چو نبی دی خوشبو آوے. ایس میلاد تو لے کے اگلے میلاد تک آج میلاد شریف دی محفل چ بیٹھ کے عہد کر کے جاؤ اپنے رب دے نال کہ یا اللہ میں پکا میلادی بنا گا. ایس میلاد تو لے کے اگلے میلاد آمد تک میں ایک نماز بھی نہیں چھوڑا گا. یا اللہ جڑا اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب وچ کملی والا آ جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنے تے اپنے ماں پیاں دے آج صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاوے. ماشاءاللہ ماشاءاللہ. بالاں دی ماں نو جی کہنا چاہیے ہے پر اپنی امی نو جی کہنا چاہیے ہے. امی نو بھی جی آکھیا کرو تے ابو نو بھی جی کہہ کے بلایا کرو. میں لڑائی بالکل نہیں کرانی کہ بالاں دی ماں نو جی نہ آکھو. وہ بھی کہہ سکتے ہو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. اچھا بولو سبحان اللہ. اما علیمہ فرما دیا سونے نے موارا پھڑیاں تے ڈاچی توڑ دی ہے. او دائیاں جڑیاں دل دل گدرے مدینہ چٹوریاں مکھے چٹوریاں نے. اما علیمہ دی ڈاچیوں نہ کلوں چھاں کر کے گزر گئی. ایک دائی دوسری نو ہاتھ لگا کے کہن لگی میاں حلیمہ گئی ہے. انہیں آگے حلیمہ کی چھوڑی ڈاچی دی لت ٹوٹ گئی. اوتے کدھر مکے پھر دی آوے گی. ایک بول کے کہن لگی نہیں پیچھو دے حلیمہ ہی لگ دی ہے. ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ نکل سنی جاؤ. اج حلیمہ کی دیاں سن دیا حلیمہ دیاں دامائیں وکھڑیاں. ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ اگے تو بلا دی سائیں اسی نہیں سا بول دیاں. اجی اسی بلا نہیں تو نہیں بول دی. نہیں لگتا مکے جو سواری بدلائی. حلیمہ مڑ کے فرمان لگیاں سہیلیوں سواری پہ اوہی پرانی ہے. میں مکے جو سوار بدل کے لے آئی. اس ڈاچی دے سواری بدل گئے نے. شاہ جی قبلہ میں ایک رنگ پیش کرنے لگا اپنی محبتہ کرا بھائی جے سبحان اللہ. اما علیمہ دی ڈاچی ٹور دی جا رہی. ٹور دی نہیں بلکہ دوڑ دی جا رہی. انج کماتے جہاز ہی بن گئی. او جہاز نہیں جہاز بن گئی. نالے ڈاچی دوڑ دیئے نالے کر دیئے واہ وانی حلیمہ تیرے واہ وانی حلیمہ تیرے اج کرم کمایا جانا حلیمہ تیرے اج کرم کمایا جانا ایک یکتا تیری گودی وچ او گوہر پایا شام نہ پئی تے حلیمہ گھر پہنچ گئی. ککھاں دی کلی تے نظر پئی نہ تے اما حلیمہ ڈاچی روک لئی. حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ. اما حلیمہ کلی نو ویکھے تو روے. اتھرو حضور دے چہرے تے ڈگے. نبی پاک نے اکھ کھول کے ویکھ کے نا تے اکھاں چی پوچھیا اکھاں چی پوچھیا اکھاں چی پوچھیا الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے.
پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے، الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے۔ میرے آقا اکھاں چی پوچھے اماں روئی کیوں؟ تے اماں حلیمہ کہندی ماڑی جو ہوئی، تے آکھا پھر رو نا میں آیا ہی ماڑیا لئی جانا۔ آکھا وے سونیا خدا دے عرشان دے پرونیا میری ککھاں دی کلی تو عرشان دا پرونا میں تینوں کتھے بٹھاواں؟ آکھا اماں میں کوئی دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگ دے، میں رب دا سونا محبوباں جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دے دو۔ ایک باری کلی چ لے کے جاوے کی پھر خدا دے عرشا دے فرشتے تیری کلی دا طواف کرنا آون گے۔ اما حلیمہ کلی چ لے گئی تے ساری رات لوریاں دیندی رہی، لوریاں دیندی رہی۔ اوئے بھائی ماڑے دے کار تگڑا آجے تے چاہ تے چڑھ دے نے۔ آل حضرت والد فرماتے نے مولانا نقی علی رحمۃ اللہ کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پہن سی، انہاں دا نام سی حضرت خولہ سعدیہ۔ ایک دن خولہ سعدیہ اما حلیمہ سعدیہ کو لائی تے کہنے لگی نہیں حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں۔ اما حلیمہ فرماتی ہیں کہ میں تے کہنے لگی تیرے کل تے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چ تیل پا کے بال لویں، تیل میرے کو ادھارا مانگ دی سیں تے آج جس دن دا مکیوں آئی ہیں ساری رات ہی دیوہ بالی رکھنی ہے۔ اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرماتی ہیں خولہ جدو دا محمد آیا میں تے دیوہ ہی بالنا چھڑ دیتا ہے۔ اتا سراج منیرہ دے چہرے دا نور ہے۔ اما حلیمہ کل 7 بکریاں سن، کنیاں 7 بکریاں سن، دودھ ایک نہیں سی دے دی۔ حضور آئے تے 700 بکریاں ہو گئیاں، اگے ایک دودھ نہیں دے دی، ہن ایک ہی نہ دے دے دیئے کہ برتن مک جاندے نے بکری جو دودھ ہی ختم نہیں ہوتا۔ امام ابن ہشام نے لکھیا آن گوانڈ دیاں عورتاں اپنے بچیاں نو مار مار کے کہہ دیاں وے بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چار دیاں نے، تے بچے رو رو کے کہندے نے اوتھے ہی چارنے آ، فرق ہے نہ تیریاں بکریاں میں چارنا، حلیمہ دیاں بکریاں محمد چاردا ہے۔ تیرے آمن تو صدقے اینی امیر ہو گئی، اینی امیر دروازہ کھڑکیا۔ اما حلیمہ فرماندیاں کون؟ تے بارو آوازیں قبیلیاں دے سردار آیاں، چودھری آیاں، نمبردار علاقیاں دے آیاں تے مشورہ کر کے آیاں۔ اما حلیمہ فرماندیاں کدھر آئیو؟ تے نالے دل چے فرماندیاں جدو غریب ساں تے اپنے ملن نہیں سان ہوندے، ان تگڑی ہوئیاں تے ویکھو چودھری تے قبیلیاں دے سردار ملن ہوندے نے ہیں۔ اما حلیمہ فرماندیاں کدھر آئیو؟ تے کہنے لگے حلیمہ مشورہ کر کے آئیں تینوں قبیلے دا سردار نہ بنا دئیے، تینوں قبیلے دا سردار ہی بنا دئیے۔ سائیں سردار کہندے سارے جگ چوں حلیمہ غریب نہیں سی، کملی والے نو لے کے امیر ہو گئی، رب فضل کیتا او دے باغ جاگے، سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی، سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی۔ فرماتی ایک دن میں گود چ لے کے سونے نو بیٹھی تے آپ فرماتی ہیں چن پہ چمکے 14ویں دا چن، ہن حلیمہ ایک باری چن ول ویکھے تے ایک باری چن ول ویکھے تے اما حلیمہ اپنے ذہن چاکھے او سونا ہے کہ آ سونا ہے، او سونا ہے کہ آ سونا ہے، تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو ان میں کیڑا رنگ دیواں چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو بھئی چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو او کدے ویکھے چن والے کدے ویکھے سرکار نو۔ ڈاکٹر صاحب جدو 700 بکریاں چر کے آئیاں نا
تے جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے واڑے چ، جیڑی آوے سجدہ کرے تے واڑے چ، جیڑی گزرے سجدہ کرے واڑے چ۔ ایک بکری ایسی سی وہ بڑی نا سونی جی، ایک دن اما حلیمہ فرما وائٹ کلر دی نا سفید کلر دی، او دے چ ایک وال بھی کالا نہیں، ساری سفید، بڑی سونی جی نازک جی بکری۔ تے اما حلیمہ فرما دیا شیمہ جی امی، عبداللہ جی امی، انیسہ جی امی، فرمایا او جڑی بکری ہے نا اے میرے محمد دی بکری ہے۔ اے جو اسی گھر جو کوئی جانور رکھیا ہوئے تے کہتے ہیں فلانے دا فلانے فلان، اما علیمہ فرما دی بکری میں حضور دے نامے لا دیتی، اے حضور دی ہے، اے دا دودھ میرا پتر محمد ہی پیا کرے گا۔ اما علیمہ فرما دی جس دنوں بکری لائی نا حضور دے نامے، او دے تے نخرے ویکھن والے، انہیں ہر ویلے خوش رہنا میں حضور دیاں، میں حضور دیاں۔ وہ جڑا ہوئی حضور دا جاوے انہیں ہر ویلے اما عائشہ بھی فرمائیں دیا ساڑھ کر ایک بکری سی فرما دیا جدو حضور نے اندر ہونا انہیں او نکرے لگ کے بہ جانا، جدو حضور نے جانا انہیں کدے ادھر چھلانگا مار کدے ادھر چھلانگا مار۔ شارحین فرما دینے کہ ادب تے کر دی سی پر اصل گالے سی جدو حضور آ جاندے سا نا گھر انہوں اطمینان ہو جاندہ سی او تھے بیٹھ کے حضور والے ویخ دی رہن دی سی تے جدو حضور باہر ٹوڑ جاندے سن کدے ادھر حضور نو ڈھونڈ دی پھر دی کدے ادھر حضور نو ڈھونڈ دی پھر دی سی۔ جانور اینا پیا او بکری آئی نا او شام نو چار کے جیڑی بکری آوے حضور نو سجدہ کرے تے باڑے سجدہ کرے باڑے سجدہ کرے باڑے او بکری آئی تے ان مانسی میں سونے دیاں وہ سجدہ کر کے نا قدم چومن لگی تے اما حلیمہ فرما دیا میں نو خوف آیا اے جانور میرے پتر نو کدھر نقصان ہی نہ دے وے۔ اما فرما دیا میں بکری نو اس طرح کر کے دھکا ماریا نا تے بکری ڈگ پئی تے اٹھ کے ٹور پئی واڑے والتے نالے ٹوری جاوے تے نالے آکھے اے تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے۔ حلیمہ تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے۔ آپ فرما دے کہ دن پنگوڑا میں دیوار دے نال لگایا کہ اچانک میں کام کر دی تے میں ویکھا جی دیوار پنگوڑے تے ڈگن لگی، دیوار اس طرح کر کے جھوک رہی۔ آپ فرما دیا میرا تے کلیجہ کام گیا، میں دوڑ کے جا کے پنگوڑا کھچ کے ادھر کیتا نا تے آپ فرما دیا پنگوڑا ادھر کیتا تے دیوار سدھی ہو گئی تے دیوار دے وچوں آواز آئی میں کوئی ڈگن لگی سا، میں تے سایہ کرن لگی سا۔ او جڑیاں نو دائیاں اما حلیمہ نے مکے تو بچے لے کے آئیاں نا ایک دن کٹھیاں ہو کے اما حلیمہ کو لا کے کہنے لگیاں او ایک کوئی پورے علاقے وچ آ جڑے بچے اسی لے کے آئیے پیشاب کر دے دینے کپڑے پوتڑے بستر خراب ہوندے اسی کٹھیاں ہو کے کنویں تے جانیاں تے نالے کپڑے دھو لینیاں تے نالے دکھاں سکھاں دیاں کر لینیاں۔ تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی، مینوں کدے لوڑ ہی نہیں پئی۔ ایک کہنے لگی نہیں علیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی، تیرا بچہ بھی عربی ساڑھے بھی عربی نا۔ اما علیمہ فرمان لگی نہیں تو آڑے بھی مکی میرا بھی مکی، تو آڑے بھی عربی میرا بھی عربی ہے، پر تو آڑے میرے برگے نہیں میرا تو آڑیاں برگا نہیں۔ کہنے لگی علیمہ فرق